آندا کرو، کچھ کام نے وہ خود کرتا ہے، اولاد نو کرن دی اجازت نہیں دیندا۔ اسی طرح وقت دا حکمران جڑا ہوندا ہے، کچھ وہ کام ایسے کرتا ہے جدے کرن دی اجازت عوام نو نہیں دیندا، اور کچھ کام وہ کرتا ہے جدے کرن دی عوام نو اجازت دیندا ہوئے۔ سب تو بہترین کام وہ ہوندا وے جڑا باپ آپ بھی کرے تے اولاد نو بھی کرن دی اجازت دے وے، اولاد نو بھی آکھے کرے کر۔ جڑا کام باپ آپ کردا وے اولاد نو نہیں کرن دیندا، او دے اندر کوئی نہ کوئی رکاوٹ ہو سکتی ہے، ہو سکتا ہے او دے اندر اولاد واسطے بہتری نہ ہوئے۔ سمجھ رہے ہو نا گل؟ یا اس طرح سمجھ لو باپ ایک کام کرتا ہے، مزدوری کرتا ہے یا کاروبار کرتا ہے، اپنی اولاد نو وہ کام کرن دی اجازت نہیں دینا۔ کیوں؟ کہ وہ حالات ماڑے نے، وہ گھر دا نظام بہتر چل سکتا، آن والا وقت بہتر ہو سکتا نہیں۔ سب تو بہترین کام وہ ہوئے جڑا باپ آپ بھی کردا وے تے اولاد نو بھی کرن دیا تربیت دیندا وے، اولاد نو بھی آندا کرنا ہے۔ اسی طرح اللہ کریم نے بھی فرمایا میں بھی پڑھنا، میرے فرشتے بھی پڑھتے نے۔ اللہ اے نہیں فرمایا کہ میں تو میرے فرشتے پڑھ دیں تسی نہ پڑھیا جے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا اللہ تے اللہ دے رسول بھی پڑھتے نے تے اے ایمان والے ہو، بولو سبحان اللہ، اے ایمان والے ہو، سلو تسی بھی درود پڑھو، تسی بھی درود پڑھو، وسلموا تسلیما تے سلام بھی پڑھو جس طرح سلام پڑھن دا حق ہوندا ہے۔ اللہ فرمایا کہ میں بھی پڑھنا، فرشتے بھی پڑھ دے تے تسی بھی۔ یا ایھا الذین آمنوا، فرمایا ایمان والے ہو تسی بھی پڑھو۔ کنہاں نو فرمایا؟ کنہاں نو آکھیا وے؟ ایمان والیاں نو۔ پتہ چلیا جڑا درود و سلام پڑھنا ہے ایمان والیاں دا کام ہے، بے ایمان دا کام بولتے رہو نال نال ذرا میرے۔ بے ایمان ایک کام کر سکدا جڑا آکھے اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے، اذان تو بعد نہیں پڑھنا چاہیے، نماز تو پہلے نہیں پڑھنا چاہیے، نماز تو بعد نہیں پڑھنا چاہیے، فلانے ٹائم نہیں پڑھنا چاہیے۔ پتہ چلتا ہے وہ ایمان سے کوئی کمی ہے وے، بولو نا سبحان اللہ۔ سمجھ رہے ہو نا گل؟ میں بڑے عام فہم طریقے نال سمجھا رہا ہوں مسئلے نو۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے وقت مقرر نہیں کیتا۔ ایک مثال قرآن پاک تو دے جاواں، اللہ کریم نے قرآن پاک دے اندر حکم فرمایا، قرآن پاک دے اندر پورا واقعہ آوے حضرت آدم علیہ السلام دا، اکثر لوگ جانتے ہونے ہو تسی۔ حضرت آدم علیہ السلام دا واقعہ ہے قرآن پاک دے اندر۔ اللہ نے حضرت آدم علیہ السلام نو بنایا، پھوک ماری، روح پیدا فرمائی، آدم علیہ السلام نو فرمایا اے آدم تو تے تیری بیوی جنت سے جاؤ، جنت سے جاؤ تے کھاؤ پیو، کلو واشربو، جو دل کردا کھاؤ پیو، ہاذہ الشجرۃ، اس درخت دے کول نہیں جانا،
اس درخت دے کول نہیں جانا، اجازت دیتی ہے کھان پین دی، تے ہن بندہ آکھے جی حضرت آدم علیہ السلام نے امرود نہیں کھادا، اللہ نے حضرت آدم علیہ السلام نو سیب کھان دی اجازت نہیں سی دیتی، اللہ نے حضرت آدم علیہ السلام نو انار کھان دی اجازت نہیں سی دیتی، او دے اے مسئلہ پوچھ لینا ہی جاہل ہون دی دلیل ہے۔ جدو اللہ فرمایا کلو واشربو کھاؤ پیو، تو پھر بندہ آکھے جی اے چیز نہیں سی کھانی چاہیے، اے چیز کھان دی اجازت نہیں دیتی، اے نہیں دیتی، اے نہیں دیتی، اے نہیں سی کھانی چاہیے، اے نہیں سی کھانی چاہیے۔ میں کہ کیوں؟ اللہ کیا کلو واشربو کھاؤ پیو، تو جنہ تو منع کرنا سی اللہ ایک تو منع بھی کر دیتا ہوئے، ایک تو منع کیتا، فرمایا ایڈے قریب نہیں جانا، جدے تو منع کیتا او دے تو علاوہ ساری چیزاں آدم علیہ السلام کھا پی سکتے نے، کسی چیز دی رکاوٹ نہیں۔ اسی طرح اللہ کریم نے فرمایا میں تے میرے فرشتے درود پڑھ دے نے، ایمان والے تسی بھی پڑھو۔ اللہ نے اے نہیں آکھیا کہ فلانے ٹائم نہ پڑھیا جے، غور کرو۔ جس طرح آدم علیہ السلام نو جنت چو سارے پھل کھان دی اجازت دیتی، ایک تو منع فرمایا، اسی طرح اللہ کریم نے درود و سلام ایمان والوں پڑھن دی اجازت عام دیتی، کسی وقت منع اے نہیں آکھیا فلانے ٹائم نہیں پڑھنا، فلانے ٹائم نہیں پڑھنا۔ اگر کسی وقت درود و سلام پڑھن تو منع کیتا ہوندا، تو جس طرح آدم علیہ السلام کو اللہ نے منع کیتا نا ہاذی شجرۃ، اس درخت کے قریب نہیں جانا، تو اللہ ضرور فرما دینا بھی اس وقت درود و سلام نہ پڑھیا جائے۔ سمجھ آ گئی ہے نا گل؟ لیکن اللہ نے کسی جگہ بھی یہ فرمایا نہیں، کیوں؟ اس واسطے کہ درود و سلام پڑھن دا وقت مقرر، میرے وال توجہ فرماؤ، میرے وال دیکھو تسی، جنہ ہونا میرے تو سونا تے کوئی نہیں نہ ہونا، کیوں نہیں صاحب؟ ہاں تسی میرے وال دیکھو۔ فرمایا کہ درود و سلام دا وقت لگتا گرمی پی لگتی، کوئی نہیں تھوڑے مہینے نے پھر اے سی تھلے ٹوری جانا ہے، بولو سبحان اللہ۔ یہ بھی اللہ رسول دا فضل ہے، اللہ نے اپنے محبوب دا صدقہ کسی دی دعا سن لئی ہے، اللہ نے اس مرکز نو تعمیراتی مراحل دے اندر داخل فرما دیتا ہے۔ اللہ نے کسی بھی وقت منع کیتا کہ تسی سو لگیا نہیں پڑھنا، اٹھ لگیا نہیں پڑھنا، ستیا نہیں پڑھنا، نماز اندر نہیں پڑھنا، اذان تو پہلے نہیں پڑھنا، اذان تو بعد نہیں پڑھنا، منع کیتا نہیں۔ تو جڑا کہ بھئی نماز تو پہلے نہیں پڑھنا چاہیے، پتہ چلیا او دے ایمان چ کمی ہے، نبی پاک علیہ السلام نال انہوں عداوت ہے۔ جڑا کہ اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے، پتہ چلتا او دے اندر کوئی میل ہے وے، سمجھ آ رہی ہے نا؟ جڑا کہ اذان تو بعد نہیں پڑھنا چاہیے، سمجھ لگتی ہے پی او دے ایمان چ کوئی کمی ہے وے۔ تے جے ایمان چ کمی نہ ہوندی، جس طرح اللہ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، جس طرح ایمان والے نو رب نے حکم فرمایا وے، جے ایمان چ کمی نہ ہوندی تے کدے بھی منع کردا نہ۔ جڑے ایمان والے نے انہاں تے منع کرنا ہی نہیں، جنہ ایمان والے نے
کیونکہ اللہ فرمایا ایمان والے ہو تسی بھی پڑھو. اللہ نے ایمان والے نو فرمایا ہوئے پڑھو تو بے ایماناں نو تے فرمایا ہی نہیں. بے ایماناں نو تے آکھے ہی نہیں رب نے پڑھو. رب فرمایا ایمان والیاں نو تے پڑھنا بھی او نوے جڑا ایمان والا ہوئے گا. تے جڑا منع کرے گا تے ایمان چ کمی ہے. اگر کمی نہ ہوندی تے کدے بھی درود و سلام تو منع کردا نہ. بلکہ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ ایک دفعہ درود و سلام پڑھدا ہے نا، کنی دفعہ ایک دفعہ درود و سلام پڑھدا ہے، اللہ کریم او دے اوپر 70 رحمتاں دا نزول فرماندا ہے. 70 رحمتاں دا نزول فرماندا ہے. اور میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ایک دوسری حدیث پاک کے اندر اعلان فرمایا کہ جڑا بندہ ایک دفعہ درود و سلام پڑھدا وے، اللہ او دے 10 گناہاں نوں بھی معاف کر دیندا ہے، 10 درجات بھی بلند کر دیندا ہے، 10 رحمتاں بھی نازل فرماندا ہے اور 10 نیکیاں بھی عطا فرما دیتا ہے. ایک حدیث پاک کے اندر میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ میرے تے درود و سلام پڑھنا بھول گیا، سمجھ آ رہی ہے نا گل؟ فرمایا جڑا میرے تے درود و سلام پڑھنا بھول گیا، فرمایا اس طرح سمجھے وہ جنت دا راہ بھول گیا وے. جنت دا راہ جڑا درود و سلام پڑھنا بھول گیا، امام الانبیاء فرمایا جڑا درود و سلام پڑھنا بھول گیا وہ سمجھے جنت دا راہ بھول گیا. جڑا بھول جاوے او تے راہ دا جنت بھول گیا، تے جڑا درود و سلام تو منع کرے، سمجھ آئی جے گل؟ جڑا درود و سلام تو منع کرے، اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے، او دا کی حال ہونا وے؟ جنہیں منع کرنا انہیں جانا ہی نہیں، انہیں جانا ہو نہیں ہے جڑا حضور تے درود و سلام پڑھدا ہوئے گا، جڑا حضور تے. بلکہ ایک حدیث پاک ہے بڑی مشہور، رمضان دے اندر بھی اکثر بیان کی جاندی ہے. امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ماہ رمضان دا مہینہ چڑھیا، شروع ہویا تے جمعے والا دن ہویا تے امام الانبیاء ممبر پاک تے تشریف لے کے آئے. پہلے ممبر دی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین. پھر دوسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین. پھر تیسری سیڑھی تے قدم رکھیا تے پھر فرمایا آمین. یہ سارے بیان کرتے ہیں. سمجھ انہوں آنی ہے جدے سینے اندر امام الانبیاء دا پیار ہوئے گا. صحابہ عرض کیتی آقا جان اج تو پہلے اس طرح نہیں جے کیتا. میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے صحابہ جدو میں پہلی سیڑھی تے قدم رکھیا، جبریل امین آ کے دعا کرن لگے کہ جدی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ آوے اور ماہ رمضان دے اندر اپنی بخشش نہ کروا سکے، وہ ہلاک ہو جاوے، تو میں فرمایا آمین. پھر فرمایا دوسری سیڑھی تے جدو قدم رکھن لگا، جبریل امین نے پھر دعا کی وہ بندہ تباہ و برباد تے ہلاک ہو جاوے جدی زندگی دے اندر او دے والدین بڈھے ہو جان، اپنے ماں پیو دی خدمت کر کے جنت نہ حاصل کر سکے، وہ بھی ہلاک ہو جاوے. امام الانبیاء فرمایا میں آکھیا آمین. پھر میرے آقا امام الانبیاء نے
فرمایا میں پھر جیسے تیسری سیڑھی تے قدم رکھن لگا ممبر دی، جبریل امین نے پھر دعا کیتی، او بندہ بھی ہلاک تے تباہ و برباد ہو جاوے جدے سامنے امام الانبیاء تہاڈا نہ لیا جاوے تے تہاڈے تے درود و سلام نہ پڑے، تہاڈے تے درود و سلام، تہاڈے تے درود و سلام نہ پڑے، وہ بھی ہلاک تے تباہ و برباد ہو جائے۔ میرے آقا فرمایا آمین۔ جڑا درود و سلام نہ پڑے او دے واسطے بد دعا کیتی جبریل، کنے کیتی ہے؟ فرشتیاں دے سردار جبریل امین نے، تے آمین آکھیے نبیاں دے امام نے۔ آمین کنے آکھیے؟ امام الانبیاء نے، جدے واسطے تباہ و برباد ہونے واسطے دعا جبریل فرشتیاں دے امام کیتی ہوئے، آمین نبیاں دے امام کیتی ہوئے، او دعا رد ہو سکدی؟ بولو او دعا رد ہو سکدی نہیں۔ اس واسطے مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، نبی پاک علیہ السلام دا نام اسم گرامی محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اسی صرف درود و سلام ہی نہیں پڑھ دے، جدو حضور دا نام آوے صرف درود و سلام ہی نہیں پڑھ دے، درود و سلام بھی پڑھ لیا تے چم کے اکھاں نال بھی لانے آ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، سیدی مرشدی، سیدی مرشدی، یا نبی یا نبی، ہاتھ چوک کے بولو سارے، نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، آباد زندہ آباد۔ امام الانبیاء دعا فرمائیے، تے پھر جڑے درود و سلام ہی پڑھ دے ہون تے حضور دے نام اسم گرامی نو چم کے اکھاں نال بھی لاندے ہون، اے بد دعا انہاں واسطے تے نہیں نہ ہو سکدی، پھر اے بد دعا تے انہاں واسطے ہو سکدی ہے جڑے آکھن فلانے ٹائم نہیں پڑھنا، فلانے ٹائم نہیں پڑھنا۔ ایک مثال دے دوا سمجھان واسطے، بچے گھر دے اندر ہوندے نے، سارے دے گھراں دے اندر بچے نے، کدے تسی بچیاں نو آکھیا وے کہ پتر دوپہر نو کھانا نہیں کھانا، سویرے نہیں کھانا، شام نو نہیں کھانا؟ بچے جدو کوئی چیز منگن اسی ویلے لیا کے دیندے ہو کہ نہیں؟ ایمانداری نال دسو، دیندے ہو کہ نہیں؟ بچے دے چیز منگن دا کوئی ٹائم، بچیاں دے کوئی چیز منگن دا ٹائم نہیں، تے درود و سلام پڑھن دا بھی کوئی ٹائم نہیں، ہر ویلے پڑھ سکدے ہو۔ آدھے جی اے بدعت ہے، جی اے اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے۔ مسلمانوں توجہ فرماؤ، اپنے عقائد نو سمجھو، کمی ہے ساڈے اندر، اسی اپنے عقائد نو نہیں سمجھتے، اپنے عقیدیاں تو اسی سمجھ نہیں حاصل کرتے، اچھا نے پتہ نہیں جویں آندا پیا انج ہی ہونا، چپ کر جانے اسی۔ جڑا بندہ آکھے نا کہ اذان تو پہلے سنی درود و سلام پڑھ دے نے، صلات پڑھ دے نے، کی پڑھ دے نے؟ بولو ہاں، کی پڑھ دے نے؟ سنی کی پڑھ دے نے؟ صلات۔ صلات دا معنی کی ہے؟ درود و سلام۔ صلات دا معنی ہے دعا، صلات دا معنی ہے رحمت۔ اے پاکستان بنن تو پہلا نا، جدو نواں پاکستان بنیا سی نا، ادو بھی تے پاکستان بنن تو پہلا بھی مسلمانوں نے اذان پڑھنی، کی پڑھنی؟ کی پڑھنی؟ اذان پڑھنی۔
تے سکھا تے ہندوؤں نے نہ کٹھیاں ہو کے آ جانا، انہیں کہنا ہے او مسلمانوں اذان نہ پڑھیا کرو۔ مسلمانہ کہنا کیوں؟ انہیں کہنا جی ساڈے بچے جڑے نے وہ ڈر جاندے نے، بچے ڈر جاندے نے، وڈے ڈر جاندے نے۔ میں کہ ادو اذان پڑھی جاندی سی تے وہ ڈردے سن، اور درود و سلام پڑھیا جاندہ تے بھی ڈردے نے، یہ بھی تاں دے نہ پڑھیا کرو۔ لیکن درود و سلام مسلمانہ کوئی وقت ادا جڑے آندے نے نا اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے، ایک گل لکھ لو، میری نوٹ کر لو۔ انہوں نے آکھو جی حضرت صاحب نے بیان کیتا ہوئے کہ پورے قرآن پاک دے اندروں ایک آیت قرآن پاک دی کڈ کے لے آو جہدے وچ اللہ فرمایا ہوئے کہ اذان تو پہلے صلاۃ نہیں پڑھنی، درود و سلام نہیں پڑھنا اذان تو پہلا، اسی سنی چھڑ بھی دواں گے تے انعام بھی دیواں گے۔ تواڈے سمجھ چ نہیں آئی میں کہڑی گل کیتی ہے؟ الحمدللہ الحمدللہ سنیو، اپنے بختاں تے ناز کرو، تانوں اللہ نے مسلک او دتا وے جڑا کائنات دے اندر سچا تے سچا مسلک ہے، جدے نال دا کائنات اندر کوئی مسلک نہیں دا، سچا تے سچا مسلک اللہ نے تانوں عطا فرمایا وے۔ جڑے آندے نے نا اسی قرآن و حدیث نو مننے آ، اور قرآن دی ایک آیت کڈ کے لے آو، ایک آیت کڈ کے لے آو جس دے اندر اللہ آکھیا ہوئے اذان تو پہلے درود و سلام نہیں پڑھنا، اسی سنی چھڑ جاواں گے۔ میں ذمہ داری نال پیا کہنا میں چھڑ دیواں گا، لیکن مسلمانوں کائنات دے اندر کوئی مائی دا لال پیدا ہی نہیں ہو سکدا قیامت تک جڑا بندہ قرآن پاک دے اندر ایک آیت بھی لے آوے۔ اینا سچا تے سچا تہاڈا مسلک ہے، بولو سبحان اللہ۔ اینا سچا مسلک ہے سنی، لیکن اسی اپنے مسلک نو سمجھ دے نہیں۔ قرآن پاک ایک آیت نہیں ملتی، پھر آندن جی حدیث نو ماننے آ، اہل حدیث ہاں، نبی پاک علیہ السلام دی ایک حدیث لے آو، ایک حدیث جدے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ہوئے کہ اذان تو پہلے درود و سلام پڑھنا منع ہوئے، اذان تو پہلے درود و سلام نہیں پڑھنا چاہیے، اسی سنی پھر بھی چھڑ جاواں گے۔ اسی سنی تانوں مسلک پیا دسنا اپنا، تہاڈا مسلک کنا سچا ہوئے۔ الحمدللہ نبی پاک علیہ السلام دی کوئی حدیث بھی بندہ نہیں لیا سکتا کہ اذان تو پہلے درود و سلام نہیں پڑھنا یا فلانے ٹائم نہیں پڑھنا، قرآن دی آیت بھی نہیں، نبی پاک علیہ السلام دی حدیث بھی نہیں ملے گی قیامت تک۔ حدیث تو بعد نبی پاک علیہ السلام دے فرمان تو بعد صحابہ دے قول نے، صحابہ دے انج نعرے لاندے نے، صحابہ دے نوکر، صحابہ دے نوکر۔ میں کہا چل تیرا نعرہ تیرا ہی صحیح، کسے صحابی دا ایک قول ہی بہا دے کہ اذان تو پہلے درود و سلام نہیں پڑھنا چاہیے، اسی سنی پھر بھی چھڑ دیواں گے، اسی سنی، لیکن صحابی دا قول بھی بہا سکدا نہیں۔ اینا سچا مسلک ہے تیرا سنی، غور کر، اینج نہ ڈگیا کرو فلانی مسیتے جانا، فلانے پاسے جانا ہے، اپنے مسلک تے سچا تے کار بند رہا ہے۔ اب اس مسلک نال دا قیامت تک تینوں مسلک نہیں لب سکدا۔ کچھ مسلک کائنات تے او نے جڑے ازواج دے منکر نے، امام الانبیاء سرکار مدینہ دی بیویاں نو پونکدے نے، صحابہ نو برا بھلا کہندے نے، اہل بیت دا نعرہ لاندے نے۔ کچھ او نے جڑے
نبی پاک علیہ السلام دے صحابہ دا نعرہ لاندے نے، لیکن اہل بیت دے اندر لڑائیاں پیدا کردے نے، نبی پاک علیہ السلام دے ازواج نو ٹھیک نہیں مانتے۔ ایک سنی مسلمان ہے، مسلمانہ ایک سنی مسلمان ہے کائنات دے اندر جڑا نبی پاک علیہ السلام دی والدین نو بھی مندا وے، امام الانبیاء دی ازواج نو بھی مندا وے، امام الانبیاء سرکار مدینہ علیہ السلام دی اولاد نو بھی مندا وے، تے حضور دے اصحاب نو بھی مندا وے۔ بولو سبحان اللہ۔ اسی کسے دے منکر سنی مسلک ہوے جڑا کسے دا منکر نہیں تے کوئی جڑا وے ازواج رسول دا منکر، کوئی والدین مصطفیٰ دے منکر، کوئی اہل بیت دے منکر، کوئی صحاب دے منکر، جے سارے نو ماندا ہوے تے کوئی اولیاء دے منکر، کوئی اولیاء دے منکر۔ ایک سنی مسلمان ہے کائنات دے اندر ایک مسلک سنیاں دا وے جڑا اولیاء نو بھی مندا، اللہ دے ولیاں نو بھی مندا، اللہ دے امام الانبیاء سرکار مدینہ دے صحابہ نو بھی مندا، امام الانبیاء دے والدین نو بھی مندا، کیونکہ سنیاں وچ منکر ہو سکدا ہی، سنیاں تے منکر ہو سکدا ہی، کسے چیز دا منکر نہیں ساتھ سنیاں چے۔ اپنا کام کرنا ہوئے تے کوئی وقت نہیں، آندے جی اذان تو پہلے نہیں پڑھنا چاہیے، یہ بدعت ہے، کی یہ آندے نے بدعت ہے۔ میں کیا اچھا اذان تو پہلے درود و سلام پڑھنا تینوں بدعت نظر آ گیا ہے، تے مسجد دے اوتے سپیکر 6 لانا یہ بدعت نظر نہیں آیا؟ یہ صحابہ لائے سن، نبی پاک علیہ السلام لائے سن؟ نہ نبی پاک علیہ السلام لائے نہ صحابہ لائے، تے تو لائے نے اے جائز نے، تے درود و سلام پڑھنا ہی حرام ہے؟ بولو سبحان اللہ۔ سمجھ آ رہی ہے گل؟ اپنے واسطے ہر چیز جائز ہے، 2 سپیکر بھی جائز نے، 4 بھی جائز نے، 10 سپیکر لگ جان وہ بھی جائز نے، 20 لگ جان وہ بھی جائز نے۔ جی صرف انکار ہے تے نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھن تے، دعوت ہے تے نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھن تے وے کہ سلام فلانے ٹائم نہیں پڑھنا، سلام فلانے ٹائم نہیں پڑھنا۔ اے مسلمانوں غور کرو، اے عداوت نبی پاک علیہ السلام نال ہے، اگر حضور نال صحیح معنی اندر پیار ہوندا، امام الانبیاء نال صحیح معنی دے نال محبت ہوندی تے درود و سلام دا کدے بھی انکار کردا، کدے بھی انکار کردا، سارے بولو کدے بھی انکار کردا نہیں۔ بلکہ آؤ مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء نے اپنے ایک صحابی نو فرمایا ہے میرے غلاماں جی آقا جان حکم ہوئے، میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے غلاماں دس تو دن دے اندر کنے وقت دے اندر میرے تے درود و سلام پڑھنا ہے؟ بولو سبحان اللہ۔ عرض کردہ ہے آقا جان محاذ آگ دے کاجل والے سونیا محبوبہ، میں سارے ٹائم دے اندروں چوتھا وقت تواڈے تے درود و سلام پڑھن واسطے کرنا وا، سارے وقت دے اندروں چوتھا ٹائم میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے غلامہ جے اس تو بھی زیادہ کر لوے تے تیرے واسطے زیادہ بہتر ہے۔ عرض کردہ ہے آقا جان میں اس طرح کرانگا، 2 ٹائم باقی کام کرانگا، ایک ٹائم دے اندر سارے وقت دے اندروں تواڈے تے درود و سلام پڑھانگا۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے غلامہ جے اس تو بھی زیادہ کر لوے تے تیرے واسطے اور زیادہ بہتر ہے۔ صحابی عرض کردہ ہے آقا جانے محاذ آگ دے کاجل والیا سونیا محبوبہ،
سونے محبوبہ میں سارے وقت دے دو حصے کرانگا، ایک وقت جے تواڈے تے درود و سلام پڑھانگا، ایک وقت جے باقی کام کرانگا۔ میرے آقا فرمایا جے تو اور زیادہ کر لوے تے تیرے واسطے اور زیادہ بہتر ہے۔ عرض کرتا ہے آقا جان امام زال دے کاجل والیا سونیا محبوبہ میں سارا وقت ہی تواڈے تے درود و سلام پڑھانگا۔ بولو سبحان اللہ۔ ایک کون پیاندا؟ صحابی۔ کون پیاندا ہے؟ صحابی۔ آندا ہے آقا جان میں سارا وقت ہی تواڈے تے درود و سلام پڑھانگا۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا مسلمانوں ذرا غور کریا جے، فرمایا میرے غلاماں جے سارا وقت میرے تے درود و سلام پڑھے گا، جڑے تو کام کرنے سن او تیرے کام جڑے اللہ دے فرشتے کردے رہن گے۔ فرمایا تو درود و سلام پڑھے گا تیرے کام اللہ دے فرشتے کرن گے۔ ایک حدیث پاک دے اندر میرے آقا امام الانبیاء نے فرمایا او دعا جڑی درود و سلام تو بغیر کیتی جاوے زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے۔ فرمایا جدوں میرے تے درود و سلام پڑھیا جاندا رب دی بارگاہ وچ قبول ہو جاندی ہے۔ ایک صحابی میرے آقا امام الانبیاء دا غلام عرض کردا آقا جان میں ادھی دعا تے تواڈے تے درود و سلام پڑھنا۔ بولو سبحان اللہ۔ میرے آقا فرمایا جے دعا تے زیادہ کریں گا تو تیرے واسطے بہتر ہے۔ عرض کردا آقا جان میں پوری دعا دے اندر تواڈے تے درود و سلام پڑھدا رہاں گا۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا تو ساری دعا اندر میرے تے درود و سلام پڑھدا رہے گا، جو تو رب کو دعا کرنی سی وہ دعاواں تیرے واسطے رب دے فرشتے کرتے رہن گے۔ یہ ہے درود و سلام دی برکت، یہ ہے درود و سلام دی برکت۔ عزیزان گرامی ٹائم ہو چکیا، یہ موضوع بڑا طویل ہے، لیکن مسلمان بھائیوں دعا ہے اللہ کریم اپنے پیارے محبوب علیہ السلام تے درود و سلام پڑھن دی اللہ توفیق عطا فرمائے۔ اور ماشاءاللہ یہ بڑا عزت اور بڑا ہی اہل سنت دا خصوصاً قلعہ دیدار سنگھ واسطے دے مسلمانوں واسطے